دا ولی ہے او دنیا دی اگ کولوں بھی بچاندا ہے آخرت دی اگ کولوں بھی بچا لیندا حضرات گرامی اللہ محبت نو سلامت رکھے آجی حضرات میں جلدی دے نالوں تقریر پڑھ دینا ماں حضرات گرامی ماں فخرالدین رازی نے انجی گل نہیں کی تھی میرے کریم نبی لاجپال نبی دی حدیث بھی کوٹ کی نیک لوکاں دی سنگت کنا لوکاں دیئے وہ جڑے نیک تے صادق لوگ نے انہاں نو اللہ دا ولی کیا جاندا ہے انہاں نو اللہ دا ولی کیا جاندا ہے اور حضرات اپنے تے اپنے رہ گئے میرا جملہ بڑی محبت نال ضائع نہ کرے آجے سن کے دل دے اندر جگہ دے آجے حضرات مولوی اشرف علی تھانوی دیوبندیاں دا بہت بڑا امام ہے محدث و مندے نے انہوں مولوی اشرف علی تھانوی نے اپنی کتاب اندر لکھے آئے کہ جڑا بندہ چاہتا ہے کہ میں اللہ دی قربت دی اندر بیٹھ جاواں اللہ دے قرب نو حاصل کر لواں فرماندے نے مولوی اشرف علی تھانوی دیوبندیاں دا مولوی ہے کہندا جڑا چاہندا ہے کہ میں اللہ دے کول بیٹھ جاواں اللہ دی قربت دے اندر بیٹھ جاواں اللہ دا قرب حاصل ہو جائے فرماندے نے کہ وہ کسی اللہ دے ولی دے کول بیٹھ جائے اے ہی سمجھے میں اللہ دے قرب دے اندر بیٹھا ہویا اللہ دے قرب دے اندر بیٹھا آیا ماں کسی اللہ والے دی مجلس اختیار کر لوے اور حضرات گرامی مولانا روم علیہ رحمہ فرماندے نے یک زمانہ صحبت با اولیاء بہتر 100 سالہ عبادت بے ریا کہ تو 1000 سال ریاکاری والی عبادت کردہ رویں اس عبادت دا فائدہ کوئی نہیں ایک لمحہ کسی اللہ دے ولی کو بیٹھ جا وہ بیٹھنا بھی بہتر تے اچھا ہے ایک لمحہ اللہ دے ولی کو بیٹھ جا اور یاد رکھیا جے حضرات گرامی محدثین لکھ دینے کہ علماء دی مجلس دے اندر بیٹھو تے زبان تے کنٹرول رکھو علماء دی محفل دے اندر بیٹھو تے زبان نو سنبھال کے بیٹھے آجے تے جے اللہ والیاں دی محفل دے اندر بیٹھو تے اپنے دل نو سنبھال کے بیٹھے آجے ایک لمحے دے نال اللہ دا ولی کتے دا کتے پچا دوے تے جے ایک لمحہ دل دے اندر کوئی ایسا خیال پیدا ہو گیا پھر حضرات ساریاں منزلہ جڑیاں نے وہ منہدم ہو جان گیاں وہ گرا دیتیاں جان گیاں حضرات تو عرشاں تے جاندہ ہوئیں گا تو فرشاں تے ڈگ پویں گا جی ایک لمحہ بھی کسی اللہ دے ولی دے متعلق کوئی خیال بھی ایسا پیدا ہو گیا اس واسطے حضرات گرامی اللہ دے ولیاں دے نال محبت کرو اللہ دے ولیاں دے نال پیار کرو حضرات گرامی آؤ سنو اللہ دا ولی ہندہ کون ہے میں مختلف اقوال بیان کرنا چاہنا ہوں حضرت سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اللہ دے ولی دی نشانی کیے بھائی یوسف چشتی صاحب اللہ دے ولی دی نشانی کیے حضرت سلطان باہو فرماندے نے کہ اللہ دا ولی او ہندائے جڑا کسے گناہگار دے دل وال نظر کرے وہ دی تمام پلیتی ختم ہو جائے وہ دی زبان جو ہر ویلے اللہ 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 دیاں صداواں بلند دیا رہا اسیدے ایسے واسطے کہنے ہیں اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے پڑھو تسی بھی اللہ اللہ کرنے سے نہ ملے ہاں اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے اور اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں ہاں اللہ والے ہیں میری دعائے اللہ تو انہوں ایسے طرح مسکراندہ رکھے میں چہرے بیکھ رہے ہیں کھلے کھلے چہرے محبت دے نال پڑھ رہے نے خوشی دا ظہار کر رہے نے اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے اور اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں اور دیکھنے والے
کہا کرتے ہیں اللہ اللہ، اور یاد آتا ہے خدا دیکھ کے صورت ہاں تیری۔ فرمایا سلطان بہو فرماندے نے اللہ دا ولی وہ ہے جڑا کسی گناہگار دے دل وال نظر کرے، تمام پلیتی ختم کروا کے تے او دی زبان چوں اللہ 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 دی یاد آ جائے۔ اور حضرات گرامی حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میرے نزدیک اللہ دا ولی کون ہے؟ آپ فرماندے نے جدے ہاتھ دے اندر قرآن ہوئے، ایک ہاتھ دے اندر مصطفیٰ دی حدیث ہوئے، فرماندے نے او دا جڑا قدم بھی اٹھے یا قرآن دے مطابق اٹھنا چاہیے یا مصطفیٰ دے فرمان دے مطابق اٹھنا چاہیے۔ اور پھر حضرت میاں میر رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے میرے نزدیک اللہ دا ولی وہ ہے جڑا وضو تے پاکستان دے اندر کرے یا کسی بھی ملک دے کونے دے اندر وضو کرے تے تہجد دے نوافل جا کے مدینے والے دی مسجد دے اندر ادا کرے، تہجد دے نوافل مدینے والے دی مسجد دے اندر ادا کرے۔ حضرات گرامی آپ تے ایک مرید سی، غلام سی، آپ نو وضو کرواندا سی، بھائی عتیق صاحب وضو کروانا، ایک دن نہ تہجد دا وضو کروایا، وضو کروا لیا، حضرت میاں میر رحمت اللہ تعالی علیہ اپنے حجرے دے اندر آئے، وہ کہن لگا حضور ان میں بھی وضو کر کے آواں، اکٹھے ہی اسی تہجد دی نماز پڑھنے ہاں۔ غلام وضو کرن واسطے گیا، جدو وضو کر کے واپس آیا کمرہ خال مخالی ہے، ہنیرا ہی ہنیرا ہے، حضرت میاں میر رحمت اللہ تعالی علیہ نظر نہ آئے۔ بھائی شاہ صاحب تواڈے ذوق واسطے جس ویلے نظر نہ آئے کہ غلام تے مرید تے نوکر جڑا سی پریشان ہویا، انہیں کیا میرے حضرت ہنے وضو کر کے کمرے دی اندر تشریف لے کے آئے سن تے میں 5-7 منٹ تو بعد آیا تے میرے حضور میاں میر رحمت اللہ تعالی علیہ میل نہیں دے، پتہ نہیں کہ کتنے نے پریشان ہو گیا، آخر کار انہیں نوافل ادا کر لے، تہجد پڑھ لئی۔ حضرات این جس ویلے تہجد دا ٹائم ختم ہونو آیا، فجر دا ویلا شروع ہونو آیا، حضرت میاں میر رحمت اللہ تعالی علیہ کمرے دی اندر موجود نے، رب کعبہ دی عزت دی قسم ہے کمرے دی اندر اجالا ہی اجالا ہو گیا، روشنی روشنی ہو گئی، چانن چانن ہو گیا، خوشبوئاں دے ہلے پہ آندے نے۔ غلام نے عرض کی تھی حضور وضو کر کے کتھے تشریف لے گئے سو؟ آپ نے فرمایا وضو تے میں تیرے سامنے کیتا سی، اج دل کیتا سی نفل جا کے اپنے نانا حضور دی بارگاہ دے اندر آکھیا وضو تے تیرے سامنے کیتا سی، لیکن آج دل کر پیا سی کہ نفل جا کے مدینے والے دی بارگاہ دے اندر ادا کراں، تے میں مسجد نبوی دے اندر نوافل ادا کر کے آیا ہاں۔ حضرت میاں میر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میرے نزدیک اللہ دا ولی ہوئے جڑا تہجد دا وضو تے ایتھے بیٹھ کے کرے، لیکن نوافل جا کے مدینے والے دی بارگاہ دے اندر جا کے پڑھے۔ حضرات میرے داتا حضور رحمت اللہ تعالی علیہ جنہاں دا ذکر خیر سنان واسطے میں ساری تمہید بن رہا ہاں، آپ فرماندے نے اللہ دا ولی ہوئے میرے نزدیک جدے سامنے ہیرا اور پتھر ایک برابر ہوئے، ہیرا تے پتھر ایک برابر ہوئے، جے ہیرے تے نظر مارے تے پتھر کر دوے، تے پتھر تے نظر مارے تے ہیرا کر دوے، پتھر تے نظر مارے تے انہوں ہیرا بنا دوے۔ داتا صاحب فرماندے نے ہیرے تے نظر مارے تے انہوں پتھر بنا دوے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے میں اونا اج ولیاں دا ذکر سنا رہا ہاں کہ اس داتا علی حجویری دا ذکر سنان واسطے اے ساری کراؤڈ بنا رہا ہاں۔ اللہ دا ولی چاہے تے مٹی نو سونا بنا دوے، اللہ دا ولی چاہے تے سونے نو مٹی بنا دوے، اللہ دا ولی چاہے پتھر نو ہیرا بنا دوے، اللہ
دا ولی چاہے تے ہیرے نو پتھر بنا سکدا ہے سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آواں جے تہاڈا ذوق ہوے تے کہ مومن دے دل دا مقام کی ہے حضرات سانو پتہ ہی نہیں ساڈا مقام کی ہے عزت کی ہے میرے کملی والے کریم نبی نے فرمایا قلب المومن عرش اللہ رب کعبہ دی عزت دی قسم ہے مدینے والے نے فرمایا مومن دا دل جڑا ہے وہ انجی ہوندا ہے جویں اللہ دا عرش ہوندا ہے انج ہوندا ہے جویں اللہ دا عرش ہوندا ہے حدیث مصطفی قلب المومن عرش اللہ مومن دا دل انج ہے جویں اللہ دا عرش ہے مولانا روم رحمت اللہ تعالی علیہ نے فرمایا سی نا کسے دا دل نہ ٹائیو کسے دا دل نہ دکھایا جے کسے دا دل نہ توڑیا جے ہزار کعبہ ہوئے نا تے ہزار کعبے نالو بہتر ایک مومن دا دل لے ہزار کعبے نالو افضل مومن دا دل لے اور بھائی یوسف چشتی صاحب میں تواڈے ذوق واسطے جملہ لگا پڑھن بڑی مہربانی فرماندے نے کعبے واسطے کعبے نو بنان والے حضرت ابراہیم علیہ السلام نے جنہاں نے کعبے نو بنایا فرمایا کعبہ ٹوٹ جائے تے کعبہ بن سکدا ہے لیکن مومن دا دل جڑا ہے 1000 کعبے نالو بہتر ہے کیوں آپ فرماندے نے مومن دے دل دی اندر مومن دے دل دی اندر مومن دے دل دی اندر توجہ رکھیا جے کیوں مومن دا دل نہیں توڑنا چاہیدا مومن دے دل دی اندر گاہے جلیل کبریاست فرمایا مومن دے دل دی اندر رب دے جلوے وسدے نے آئے جلیل کبریا گاہے است فرمایا اللہ دیاں قدرتاں جڑیاں نے مومن دے دل دے اندر وسدیاں نے اس واسطے مومن دا دل نہ ٹایا جے اور میں ایک اور حدیث بیان کرا ایک دن نہ مدینے والے میرے اور تواڈے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کعبے دا طواف کر رہے ہیں اللہ سب نو نصیب فرمائے بات کتے دی کتے نکل گئی حضرات لیکن تسی محبت والے ہو جڑی گل بھی سنا مانگے تسی محبت نال سنو گے میں تواڈی شان لگا سنان اچھی بولو ذرا سبحان اللہ میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کعبے دا طواف کر رہے نے دعا کرانگا اللہ کریم سب نو کعبے دے طواف عطا فرمائے سب دے نصیبہ دی اندر کرے کہ ہر سال کعبے دا طواف کرے روضہ رسول دی حاضری واسطے جائے لوگوں کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار نبی انج کعبے دا طواف کر رہے نے کعبے دا طواف کردیاں کریم نبی لاجپال نبی رک جاندے نے عاشقو لاجپال نبی نے فرمایا اے اللہ دے گھر کعبہ حکم ہوئے سونیا حکم کرو کی حکم کرنا چاہتے ہو میرے کریم نبی نے فرمایا تیری شان بڑی ہے تیرا مقام بڑا ہے تیری عزت بڑی ہے تیرا احترام بڑا ہے تو حرمت والے تیری عزت بڑی ہے تیرا احترام بڑا ہے لیکن آج سن میں محمد اعلان کر رہا ہوں سونیا کملی والے کیڑا حکم کرنا چاہتے ارشاد فرماؤ کملی والے کریم نبی نے فرمایا کعبۃ اللہ تیری بڑی عزت احترام ہے تیرا بڑا مرتبہ جاہو جلال لیکن سن لے میں محمد اعلان کر رہا ہوں میرے امتی دی شان تیرے نالوں زیادہ میرے ایک امتی دا شان تے مقام تیرے نالوں زیادہ ہے سونیا وجہ کی میرے کریم نبی نے فرمایا پہلی تے وجہ ہے کہ دی نسبت میں محمد دے نالے انہیں کلمہ میرا پڑھیا دوسری دی شان کی کہ دا دل جڑا ہے اللہ دا عرش اے کعبہ تیری بھی بڑی شان ہے لیکن تیرے نال کئی گنا میرے امتی دیاں شاناں دے
کئی گنا میرے امتی دیاں شانہ زیادہ نے حضرات گرامی بات دور نکل جائے گی میں داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دی گل کر رہے آواں کون حضرات گرامی داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ جنہ دا عرص مبارک حضرات سفر دی 18 تے 19 نو ساری دنیا دی اندر محبت و عقیدت دے نال منایا جائے گا محبت عقیدت دے نال کیتا جائے گا کائنات دے لوگوں جس ویلے تمام علوم ظاہری دے باطنی حاصل کر لینے پھر ایک پیر کامل دی تلاش دی اندر نکلے نے اج کئی بد وقت ملن گے جڑے کہن گے پیران دی ضرورت کوئی نہیں شیخ کامل دی ضرورت کوئی نہیں نانا جاہل نے حضرات انہوں نے پتہ ہی کوئی نہیں میں کہنا مولوی تیرے کل علم زیادہ یا داتا پیا کل علم زیادہ تیرے کل علم زیادہ یا میرے داتا پیا حضور کل علم زیادہ ہے تے بات اے حق تے سچ میرے داتا پیا کل بہت سارا علم ہے حضرات جنہاں نے ساری زندگی علم دین پڑھیا تے پڑھایا ساری زندگی قرآن پڑھیا تے پڑھایا ہے حضرات شیخ کامل دی تلاش واسطے نکلے نے شیخ کامل دی ایک اور حضرات گرامی روایت سنا دواں ایمان دی تازگی دے واسطے امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ نے تفسیر کبیر اندر اس روایت نو بیان کیتا فرماندے نے ان الشیخ مقدم من الاب والام حضرت امام فخر الدین رازی کئی ہزار حدیثاں دا حافظ حضرات گرامی جنہاں دی گل سنا رہا وا آپ فرماندے نے کہ شیخ کامل دا مقام جڑا ہے پیر کامل دا مقام جڑا ماں تو ہی زیادہ ہے باپ تو ہی زیادہ ہے تسی کہو گے چشتی صاحب اسی دے سن دے رہے ہیں ماں دا بھی بڑا مقام ہے باپ دا بھی بڑا مقام ہے میں کہیا گل ٹھیک ہے ماں تے باپ دا بڑا مقام ہے لیکن فخر الدین رازی دی گل سنا رہے ہیں کسے چھوٹی تفسیر دی نہیں تفسیر کبیر بہت بڑی تفسیر ہے امام فخر الدین رازی لکھ دینے کا دے واسطے ماں باپ نالو زیادہ شانہ شیخ کامل دیاں نے وجہ بیان کر دینے آپ فرما دینے لوگوں اس واسطے شان زیادہ ہے ماں تے باپ جڑے نے اپنی اولاد نو دنیا دی آفات و بلیات کولو بچاندے نے دنیا دی اگ کولو بچاندے نے دنیا دے سیک کولو بچاندے نے امام فخر الدین رازی فرماندے نے جڑا اللہ دا ولی شیخ کامل یحفظون من نار الدنیا و آفاتها او صرف حضرات گرامی دنیا دی اگ کولو نہیں بچاندا دنیا دی آفیت و بلیات کولو نہیں بچاندا رب کعبہ دی عزت دی قسم جڑا اللہ دا ولی ہے او دنیا دی اگ کولو بھی بچاندا ہے آخرت دی اگ کولو بھی بچا لیندا حضرات گرامی اللہ محبت نو سلامت رکھے آجی حضرات میں جلدی دنالوں تقریر پڑھ رہا ہوں حضرات گرامی ماں فخر الدین رازی نے انجی گل نہیں کی تھی میرے کریم نبی لاجپال نبی دی حدیث بھی کوٹ کی تھی توجہ رکھنا آپ فرما دینے جس ویلے قیامت دا دہاڑ آئے ہوئے گا حضرات جنتی جنت دے اندر جاندے ہونگے جہنمی جہنم اندر جا رہے ہونگے ایک اللہ دا ولی جس ویلے لے گناہگاراں دے کولوں دی گزرن لگے گا ایک گناہگار ہاتھ بن کے عرض کرے گا حضور مینوں پہچانیا نہیں جے حضور مینوں جانیا نہیں جے کیڑی گل ہے کہے گا یا اللہ دے ولی یا ولی اللہ یا اللہ دے ولی ایک دن تسی میری گلی جو گزر رہے سو یا میرے گھر تشریف لے کے آئے سو میں محبت دی عقیدت دے نال ہور تے کچھ نہیں پیش کر سکیا ایک پانی دا پیالہ پیش کیتا سی ایک پانی دا پیالہ پیش کیتا سی ہن کلیاں نہ جایا جے مینوں بھی جنت اندر لے جایا جے حضرات بازو پہ پھڑ کے اللہ دا ولی جنت اندر لے جائے
جائے گا، رب کائنات فرمائے گا کنوں لے کے جا رہے آئے؟ اللہ دا ولی عرض کرے گا مولا اے میرا اے، اللہ دی بارگاہ چو آواز آئے گی اے میرے بندہ مومن، اے میرے ولی، اے میرے دوست، جڑا جڑا تیرا اے اوہی ساڈا اے۔ ہاسی دے ایسے واسطے کہنے اللہ جے پال پریت نو او توڑ دے نہیں، لاجے پال پریت نو او توڑ دے نہیں، جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں، لاجے پال پریت نو ہاں توڑ دے نہیں، ہاں نہیں، پڑھو یار لاجے پال پریت نو او توڑ دے نہیں، جدی باں پھڑ دے کدی، ہاں چھوڑ دے نہیں، جدی باں پھڑ دے کدی۔ اللہ دا ولی یاری لاندا تے پکی یاری لاندا ہے، جڑی دنیا اندر بھی کام آندی ہے، قبر اندر بھی کام آندی ہے، میدان حشر اندر بھی کام آئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دا ذکر کر رہے ہیں حضرات گرامی، اللہ دے ولی دی تلاش اندر نکلے، حضرت ابو الفضل علی بن حسن الخطلی یا خطلی دوویں پیشوی تے زبر بھی آندی ہے، آپ دے ہتھاں دے اندر ہاتھ دیتے بیعت کر لئی، چاند دن اپنے شیخ کامل دی خدمت کی تھی۔ ایک دن شیخ کامل فرمان لگے علی حجویری جا تنو سی داتا جا تنو سی لاہور شہر اندر ٹورنے آپ دی چشمان مبارکہ چو بائی شاہ صاحب آنسو جاری ہو گئے، کہن لگے حضور میں آپ دے قدماں چو اٹھ کے کتی اور نہیں جا سکتا، میں ساری زندگی قدماں چی رہنا چاہنا ہوا، قدماں چی رہنا چاہنا ہوا۔ آپ نے فرمایا نہیں لاہور تھوڑی ضرورت ہے، لاہور چلے جاؤ۔ رو کے عرض کر دینے اتھے میرے بھائی ہیں میرا حسین زنجانی رحمت اللہ تعالیٰ علیہ موجود نے، وہ اللہ دے ولی نے، بزرگ نے، میرے پیر بھائی اتھے موجود نے۔ آپ نے فرمایا جو اسی تک رہے ہیں وہ تو نہیں پیالان تک دا، میرے داتا صاحب دے پیر دا کی کمال ہوئے گا۔ دمشق دے اندر بہ کے حضرات لاہور شہر دا نظارہ پہ اپنی اکھاں نال تک دینے، فرمایا سی تن ٹور رہے ہیں۔ المختصر جس ویلے چلے لاہور شہر آئے، حضرات دروازے بند ہو چکے نے، قلعے دے تمام دروازے بند نے، دروازے نو دستک دیتی، چوکیدار کہنے لگا ہن ٹائم ختم ہو گیا ہے، ہون تسی اندر داخل نہیں ہو سکتے۔ فرمایا دنیا دا ٹائم ختم ہو گیا ہے تے رب نال یاری لان دا تے ملاقات دا وقت شروع ہو گیا ہے۔ مسلح پا لیا، مسلح پا کے اللہ اللہ ساری رات کر دے رہے، اللہ دے ذکر دے اندر گزاری، تہجد ویلے جس ویلے دروازے کھلے اندر داخل ہوئے، جس ویلے اندر داخل ہوئے تے سامنے ایک جنازہ پہ آندا ہے، جنازہ پہ آندا ہے۔ لوکاں نے دسیا میرا حسین زنجانی رحمت اللہ تعالیٰ علیہ دا جنازہ ہے، اکھاں چوں آنسو جاری ہو گئے، کہنے لگا ہن پتہ چلیا کہ کیوں میرا پیر مینوں ٹور رہا سی، ہن پتہ چلیا کیوں میرے پیر مینوں ٹور رہے سن۔ حضرات گرامی آپ پچھلیاں صفحاں دے اندر کھڑے ہو گئے، لیکن اللہ دے ولی دی خوشبو تے نہیں نا چھپی رہندی، خوشبوواں تے نہیں نا چھپیاں رہندیاں، تصرف تے نہیں نا چھپیا رہندا۔ حضرات گرامی ہن تمام لوگ کھڑے نے، انتظار کر رہے نے کہ جنازہ پڑھاوے تے کون پڑھاوے۔ حضرات پہلا دن حضرت داتا علی حجویری دا لاہور شہر دے اندر، کسے دی جان نہیں پہچان نہیں، یاد رکھیا جے اللہ اکبر کبیرہ، رب کعبہ دی عزت دی قسم ہے، اللہ دے ولی دی پہچان میرا رب خود کروا دیندا ہے، انہوں دسنا نہیں پیندا
میں اللہ دا ولی ہاں انہوں حضرات گرامی چیلے چاندے تے چانڈے چھڑنے نہیں پہندے کہ لوگاں نوں دسو میریاں کرامتاں کہ میں اللہ دا ولی ہاں میں فقیر ہاں میں مجذوب ہاں رب کعبہ دی عزت دی قسم ہے جڑا اللہ دا ولی ہوئے دور ہی دسنا شروع ہو جاندا ہے پچھلیاں سبھا دے اندر کھڑے نے حضرات ایک بزرگ نے اس وقت دا جڑا بہت بڑا عبادت انہوں نے ویکھیا چہرہ بھی بڑا سونا ہے بزرگی دے اثار بھی نظر آ رہے نے داڑھی چو نور دیاں لیٹاں بھی نکل رہیاں نے اگر میرا حسین زنجانی دے جنازے پڑھان دا کوئی حضرات جنازہ پڑھان دے کسے کوئی قابل ہے تے اے ہی ہستی ہے انہاں دا بازو پھڑیا انہوں اگے کیتا داتا صاحب نے حضرات اپنے پیر بھائی دا جنازہ پڑھایا جنازہ پڑھا لیا المختصر بڑی مشہور بات ہے آپ نے دریائے راوی دے کنارے ڈیرا لا لیا حضرات گرامی اللہ اللہ کرنا لوکاں نے آنا جان دیاں بیخ دیاں رہنا کہ اب بابا ہر وقت اللہ اللہ ہی کردہ رہندا ہے اللہ اللہ دے اندر ہی زندگی بسر کر رہی ہے حضرات گرامی اس وقت دے اندر ایک راجو راجپال جوگی سی جڑا بڑا جادوگر سی لوکاں نوں ڈراندا دمکاندا رہندا سی کہندا سی اگر تسی اپنیاں مجھاں تے گاواں دا دودھ مینوں نہ دیتا یا میرے کول نہ لے کے آئے تو اڑیاں مجھاں تے گاواں دے تھناں دے تھلوں خون پیدا ہو جائے گا حضرات کئی دفعہ ایسا ہویا بھی جنہیں دودھ لے کے نہ جانا وہ دی ماجیاں گاں دے حضرات تھناں دے تھلوں پھر دودھ نہ آنا خون جاری ہو جانا حضرات گرامی ہن توجہ نہ سنیا جے ایک دن نہ ایک گوالن جڑی ہے دودھ لے کے جان والی جڑی مائی ہے وہ داتا صاحب دے کولوں دی گزری تے آپ نے فرمایا نہیں اماں اج دودھ سانو فقیراں نوں نہیں دے دیندی اج دودھ سانو فقیراں نوں نہیں دے دیندی او مائی کہن لگی نا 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 بابا جی میں تے دودھ نہیں جے دینا اس واسطے کہ اگر او جوگی راجپال نوں دودھ نہ دیتا جائے تے ساڈیاں مجھاں دے تھناں دے تھلوں خون پیدا ہو جاندا ہے پھر دودھ نہیں دیندیاں آپ نے فرمایا اج فقیر نوں دودھ دے تے صحیح تے جے دودھ کدی مک گیا تے پھر سانو آ کے پوچھ لویں پھر سانو آ کے پوچھ لویں حضرات گرامی پھر گوالن نے سوچ دیاں دودھ تے داتا صاحب نو دے دیتا آپ نے ایک تالاب دی اندر دودھ جڑا ہے وہ انجم ڈیل دیتا فرمایا لے مائی ہن چلی جا مائی جا کے حضرات جے صبح دیتا سی تے شام دیاں تاراں لگی ہے کڈن تے جے شام دیتا تے صبح دیاں لگیاں تاراں کڈن رب کعبہ دی عزت دی قسم ہے او گوالن دودھ کہندی ہے میرے گھر دے برتن ختم ہو جاندے نے میری ایک مجھ دا دودھ ختم نہیں پیا ہوندا سہیلیاں نو اپنے علاقے دیاں بڑھیاں مائیاں عورتاں نو دسیا تے نالے عورتاں جڑی گل مشہور کرن پھر اخبار بھی ایڈی جلدی مشہور نہیں کر سکدا میڈیا بھی ایڈی تیزی نال مشہور انہیں دسیا انہیں کہا تانوں پتہ ہی نہیں اوتھے ایک بابا جے دودھ دے کے تے ویکھو جے دودھ ختم ہو جائے تو پھر او ساریاں سہیلیاں محلے دیاں عورتاں نے میں جی دودھ لیا تے دودھ لے کے نا تے داتا صاحب دی بار داتا صاحب نے دودھ پینا کیڑا سی جنہ پینا باقی تالاب اندر غریب مسکین مسافراں دودھ پلانا او جوگی نو جدو پتہ لگیا نا دوڑدیاں داتا صاحب کو لایا تے آ کے تانوں پتہ جڑا باندر بندہ ہوندا نا باندر جدے پلے کچھ نہیں ہوندا تے او ہوا چ گلاں بہتیاں کردا ہے انہیں آ کے جناب ہلڑ مچا دیتی دھمکانا تے ڈرانا داتا صاحب نو لیکن داتا صاحب ڈرن والے نہیں ہوتے اللہ دے ولی نے آپ نے فرمایا گل دھیان نال کر تے جڑی کرنی ہے سکون نال کر انہیں کہا جے اپنی جان دا بھلا چاہندے ہو تے لاہور چھڈو تے کتے ہور ڈیرا لا لو آپ نے فرمایا میرے پیر نے ٹوریا تے شیخ کامل نے ٹوریا ہے میں خود تے آیا ہی نہیں جنی دیر تک او نہ کہن گے میں اٹھ کے جانا ہی کوئی نہیں المختصر حضرات وقت تیزی نال جا رہے ہیں او جوگی جڑا نہ کہن لگا تسی مینوں جان دے نہیں میرے کمال میرے جلال نو جان داتا صاحب نے فرمایا سی اور کسے نو نہیں جان دے اسی تے اپنے نانا مصطفیٰ نو جاننے ہاں یا مدینے دی نگری نو جاننے ہاں تے یا اپنے رب دی قدرتاں نو جان اسی کسے نو جان کے کی کرنا ہے وہ کہن لگا پھر بھی میرے کول بڑے کمال نے انہیں جادو ٹونا کیتا تے ذرات دیاں کھڑاواں جڑیاں سن انہوں نے ہوا دے اندر اڑنا شروع داتا صاحب تھلے لے آندا پھر انہیں خود دی ہوا دے اندر اڑنا شروع کر دیتا ہوا دے اندر اڑدا جا رہا ہے داتا صاحب نے اپنیاں جتیاں مبارکاں وال جڑیاں کہ لکڑی دیاں بنیاں ہویاں سن تے پکیاں اے انج کر کے نظر فرمائی تے نظر فرما کے فرمایا لیاؤ سانو تھلے
حضرات آپ دیاں کھڑاواں مبارکاں جتیاں مبارکاں ہوا دے اندر جا رہیاں نے. جس ویلے ایتھے جوگی دا سارے تے ایتھے کھڑاواں پہنچ گیاں تھوڑی جی اتے, پھر سیر چ پئیاں نا تے پیندیاں جوگی آ کے داتا صاحب دے قدماں چ ڈگ کے کہن لگا جس نبی دا کلمہ تسی پڑھے ہے مینوں بھی کلمہ پڑھا کے انہاں دا غلام ہی بنا دے آجے. جوگی نے توبہ کی تھی, کلمہ پڑھ لے. حضرات گرامی ایک دن نہ پھر ایسا ہویا آپ اللہ پہ کر دینے تے ایک برات ہندوان دی آئی. وہ کہن لگے اسی راہ پو لگے یا احمد پور جانا ہے. آپ نے فرمایا احمد پور توڑ جانا جے کہ رستے جی رہنا جے. اچھی بولو یار. احمد میرے نبی دا نامی اسم گرامی ہے. کہن لگی اسی احمد پور جانا ہے تے رستہ پو لگے ہاں. آپ نے فرمایا احمد پور توڑ جانا جے کہ رستے چ رہنا جے. وہ کہن لگی اسی توڑ جانا ہے. آپ نے فرمایا اکھاں بند کر لو. ساریاں نے اکھاں بند کر لیاں. حضرات فرمایا اکھاں کھولو. جدوں اکھاں کھولیاں تے سامنے گنبد خضرا نظر آ رہی آئے. وہ کہن لگی اسی تے احمد پور سیال جانا ہے. آکھیا سانو احمد پور سیال دا کوئی پتہ نہیں, سانو ایک ہی احمد پور دا پتہ ہے جتھے ساڈے نانے نے ڈیرے لائے. سارے نے کلمہ پڑھ لیا. ہندوؤں نے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. اچھی بول سکتے ہو, اچھی بول سکتے ہو سبحان اللہ. تے میں پہلا تو عرض کیتی ہے مومن کنجوس تے نہیں ہوندے. اچھی تے بولو یار سبحان اللہ. اور مومن سخی ہوندا ہے تے سخی دا مطلب نہیں کہ پیسے ہی دوے تے سخی ہے, نہیں پیسے واسطے نہیں, خدا دی عزت دی قسم ہے. میں راتی بھی قلعے تے تقریر کیتی پیر مراد علی شاہ صاحب دے. اوتھے ایک نقیب صاحب لگے سن, میں راتی بھی انہاں نوں گل سنائی سی. وہ کہن لگے جناب تسی مینوں پھول پہ مار دیو تے لال لال پھول نے تے میرے بچے پھول نہیں کھاندے, میرے بچے روٹی کھاندے نے تے روٹی ملدی ہے پیسیاں دی. مینوں جملہ دا اچھا نہ لگا. کہن لگا ہن سارے 11ویں والے دے نام دے 11 نوٹ لال کڈو تے پھر میں اگلی گل سنانی ہے. میرا دل بڑا دکھیا. میں کہ نالے علی دا ذکر پیا کرنا ہے تے علی دے بچیاں دا ذکر پیا کرنا ہے تے لوکاں کولوں پیا منگنا ہے. مانگت بنیا ہے. میری تقریر جس ویلے ہوئی میرے نال اتھے دوست احباب موجود سن. حضرات گرامی اللہ دے فضل دے نال جتھے بھی بیان کیتا ہے حق دی آواز نو بلند کیتا ہے. گناہگار ضرور ہیں لیکن حق جڑا ہے انہوں ہی بیان کیتا ہے. میں پھر تقریر دے اندر کیا, میں کہا جے علی دے بچیاں دا ذکر کر کے, علی پاک دا ذکر کر کے, نبی پاک دا ذکر کر کے پھر بھی مانگت ہی بننا ہے تے اجے نالوں بہتر ہے کوئی منگتیاں والا کام کر لے. حضرات کتے دیہاڑی کر لے, کتے مزدوری کر لے. رب کعبہ دی عزت دی قسم ہے منبر رسول تے بیٹھ کے عرض کر رہا ہاں, مدینے والے نے چھوٹے ہوندیاں تو لے کے جدن دے منبر تے بیٹھے ہیں کبھی کوئی کمی آن ہی نہیں دیتی. جس دن دے منبر تے بیٹھے ہیں کبھی کوئی کمی آئی کوئی نہیں. لاک ڈاؤن اندر ہر بندہ پریشان رہا, سانو کوئی پریشانی نہیں. اسی حضور دے منبر دا صدقہ کھانے ہیں. اچھی بولو سبحان اللہ, اچھی بولتے چھڑو یار سبحان اللہ. مومن سخی ہوندا ہے. میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ دا شعر نہ تانوں سناواں تے پھر تسی سوچن تے مجبور ضرور ہوو گے. تے یا پھر میاں صاحب نے سخی دی علامت کی نشانی کی دسیے. اسی تے کہنے ہیں سخی ہوئے جدے کول مال زیادہ نہیں. میاں صاحب فرماندے نے مالاں والے او سخی نہیں ہوندے. تے سخیاں کولن مال تے ایتھے اوتھے دوویں جہانی. پھر سخی نہ ہووے کنگا, ہاں مالا والے سخی نہیں ہوندے. او جدے کو مال زیادہ وہ سخی نہیں, سخی ہوئے جڑا دل دا سخی ہوئے.
جڑا دل دا سخی ہوگی وہ سخی اصل دے اندر. حضرات گرامی کیڑی گل کر رہا سا بولو سا ذرا سبحان اللہ. مہر جی یقین جانو میں تہاڈی محبت ہے باقی گل کوئی نہیں. اللہ تانوں سلامت رکھے. مہر تیق صاحب بیلجیم تو تشریف لے آئے نے تے پہلا جمعہ انہوں نے کہا چشتی صاحب اسی تہاڈے پیچھے ادا کرنا ہے. مہربانی ہے اللہ سلامت رکھے. نیکے پورے انہوں دی رہائش نال عمران یوسف چشتی صاحب تشریف لے کے. حضرات گرامی بات دور نکل جائے گی. داتا صاحب پھر مزارات دی زیارت واسطے جاندے رہے نے. مزارات دی زیارت واسطے کدی کسی اللہ دے ولی کدی کسی دمشق دے اندر ایک دن حضرت بلال دے روزے تے پہنچے. اچھی بولو اچھی بولو اچھی بولو. مؤذن رسول جنہ دے بارے دے اندر کریم نبی لاجپال نبی نے فرمایا بلال سب تو پہلا میری اونٹنیاں مہاراں پھڑ کے جنت دے اندر میرا غلام تو داخل ہوئے گا. آؤ حضرات گرامی آپ فرما دینے میں دیگر مزارات جاندہ رہا. ایک دن ایسا آیا کہ میں ایک مزار تے گیا جڑا بلال حبشی دا مزار دمشق دے اندر آپ دے قبر انور تے پہنچے آواں. اللہ اکبر کبیر. حضرات فرما دینے انوار و تجلیات دی بارش ہو رہی. انوار و تجلیات گر رہے نے. لوگوں میرے داتا علی حجویری فرما دینے جس ویلے ویکھے انوار و تجلیات دی بارش ہو رہی ہے آپ فرما دینے میں نو سکون مل گیا. میرے دل نو تسلی دے تشفی مل جاندی ہے. عاشقو فرما دینے اسے حالت دے اندر میری آنکھ لگ جاندی ہے نیند آ جاندی ہے. آؤ حضرات گرامی جس ویلے نیند آ جاندی ہے فرما دینے خدا دی عزت دی قسم لوگوں میرے بختاں والا ستارہ جڑا نمودار ہو جاندہ ہے. میرے بخت جڑے نے چمک جاندے نے. عاشقو میرے دادا علی حجویری رحمت اللہ تعالیٰ لے فرما دینے جس ویلے میری آنکھ لگ جاندی ہے میں ویکھیا کیے رب کعبہ دی عزت دی قسم ادھر مدینے والے تشریف لے کے آ جاندے ادھر مدینے دے تاجدار تشریف لے کے آندے نے. سفنے اندر او ماہی ملے یا تے میں گل وچ پا لیاں باواں تے ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑے نہ جاوا. حضرات گرامی آپ فرما دینے حضور تشریف لے کے آئے. حضور جس ویلے تشریف رکھ دینے ہن بڑی مہربانی میرا ایک ایک جملہ بڑی حضرت دے نال تے تمنا تے محبت نال سنے آجے. حضرات فرما دینے کریم نبی لاجپال نبی تشریف فرما ہوئے چند لمحات بعد ایک بزرگ نمودار ہو جاندے نے. بزرگ آندے نے کریم نبی لاجپال نبی نے انہاں بزرگانوں اپنے نیڑے بلا لیا. نیڑے بلا کے کدی حضور انہاں نو سینے لارے نے کدی پیشانی چمرے نے کدی سینے لارے نے کدی پیشانی چمرے نے. مرکزی جامعہ مسجد فیض مدینہ دی اندر بیٹھن والی ہو میرے جملے نو دل دی اندر جگہ دیا جے میں دسن لگا کہ کملی والے کیڑے بزرگ تے کیڑے بابا جیاں نو سینے لارے نے. حضرات نالے پیشانی چمرے نے نالے پیشانی تے نالے حضرات گرامی انہاں نو سینے لارے نے. چند لمحات گزرے نے داتا علی حجویری فرماندے نے رب کعبہ دی عزت دی قسم میں اپنی آنکھاں نال ویکھ رہا وا. حضور نے انہاں نو گود دے اندر اٹھا لیا. گود دے اندر اٹھا لیا اے جویں ماں اپنے چھوٹے جے بچے نو گود اندر اٹھا کے لوریاں دیندی. انج میرے کریم نبی لاجپال نبی گود اندر اٹھا کے لوریاں دے رہے نے پیار کر رہے نے. حضرت داتا علی حجویری فرماندے نے میں عرض
کیتی لجپالا کملی والے مدینے دیا تاجدارا کیڑی ہستی ہے جنہاں نال اینا پیار کر رہے ہو میرے آقا کریم نے فرمایا اے وقت دا امام تے امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت جنہاں دی اسی مقلداں حضرات حنفی جنہاں دے متعلق اسی کہنے اسی انہاں دے پیروکاراں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم امام ابو حنیفہ نے نالے پیار پہ کر دینے نالے گود اندر لوریاں پہ دن دے